نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحمید رجال اللہ تلہہم تجارۃ ولا بیع عن ذکر اللہ صدق اللہ العظیم وبلغنا رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی ہر برائی بے حیائی سے بچاتی ہے نماز ہر برائی بے حیائی سے بچاتی ہے نماز جنت الفردوس کا رستہ دکھاتی ہے نماز دونوں عالم میں تمہیں مقصود گر آرام ہے دونوں عالم میں تمہیں مقصود گر آرام ہے اس کا دامن تھام لو جس کا محمد نام ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم شہریار ارم شہنشاہ حرم دافع رنج و غم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کسپنا دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد چند فکری اور اصلاحی مسائل زیر گفتگو نے جنہ دا سننا اور یاد رکھنا اور انہ دے اتے عمل کرنا اور اس تو بعد اگر خدا تعالیٰ توفیق دے جو سیکھا ہے سب کو سکھاتے چلو دیے سے دیے کو جلاتے چلو اللہ تعالیٰ حق بیانی دی توفیق عطا فرمائے وما توفیقی الا باللہ العلی العظیم۔ دعا ہے کہ الہی قوم کو چشم بصیرت دے دعا ہے کہ الہی قوم کو چشم بصیرت دے الہی رحم کر ان پر
انہیں نور ہدایت دے۔ قرآن مجید فرقان حمید دے 18ویں سپارے دی سورت نور دی آیت نمبر 37 اور 38 میں تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، جنہ دا کچھ بیان کچھ دن پہلے فجر دی نماز تو بعد درس قرآن وچ کیتا گیا سی، اور کچھ ضروری گلاں باتاں اس ضمن دے وچ مزید سماعت فرماؤ۔ پہلے انہاں دو آیتاں دا ترجمہ سماعت فرماؤ اور اس تو بعد چند گزارشات۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا رجالن، جڑے مرد نے، یعنی اللہ تعالیٰ دے جڑے مرد بندے نے، لا تلہہم تجارت ولا بیع عن ذکر اللہ، انہاں نو تجارت اور خرید و فروخت اللہ دے ذکر تو غافل نہیں کر دی، کیونکہ انہاں دے دلاں دے وچ اللہ پاک دا خوف اور اللہ تعالیٰ دا ڈر ہوندا ہے، انہاں دے دلاں دے وچ آخرت دا فکر ہوندا ہے، قبر تے حشر دا منظر انہاں دیاں اکھاں دے سامنے ہوندا ہے، اور صبح و شام دن رات خلوت و جلوت دے اندر او اللہ پاک دی ذات بابرکات دے کولوں ڈردے رہندے نے۔ اس واسطے او اپنے ذاتی معاملات جدوں دنیا دا کاروبار کردے نے، رزق حلال کماندے نے، اپنے بیوی بچیاں نو کھوان اور پلان دے واسطے جدوں صبح اپنی ڈیوٹیاں، اپنیاں ملازمتاں اور اپنے کاروبار دے واسطے نکلدے نے، کاروبار کردیاں جدوں ظہر دی نماز دا ٹائم آ جاندا ہے اور عصر دی نماز دا ٹائم آ جاندا ہے، اس ویلے انہاں دا کاروبار اور انہاں دی تجارت اور انہاں دی خرید و فروخت انہاں نو اللہ دی یاد تو غافل نہیں کر دی، یعنی ظہر دی نماز نو او نظر انداز نہیں کردے، عصر دی نماز نو نظر انداز نہیں کردے، اور کئیاں دیاں ڈیوٹیاں پھر شام نو شروع ہوندیاں نے، اور او شام نو کاروبار کرن والے اپنی ڈیوٹی دے دوران مغرب دی نماز نو نظر انداز نہیں کردے، عشاء دی نماز نو نظر انداز نہیں کردے، اور کئیاں دیاں ڈیوٹیاں رات نو ہوندیاں نے، رات دا ٹائم انہاں دا کاروبار دا ہوندا ہے، اور اس دوران فجر دی نماز دا ٹائم آ جاوے تے او فجر دی نماز نو نظر انداز نہیں کردے، بلکہ او کاروبار نو او دے ٹائم وچ کر کے جس وقت نماز دا ٹائم آ جاندا ہے کاروبار چھڈ کے اپنا ذاتی کام نظر انداز کر کے موقوف کر کے وضو کر کے مصلی بچھا کے اللہ تعالیٰ دی بارگاہ چ زمین نیاز جھکاندے نے، سر بسجود ہو جاندے نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ ایک مرتبہ مارکیٹ دے اندر تشریف لے گئے، بازار دے اندر تشریف لے گئے، بازار دے وچ دکاناں کھلیاں نے اور کاروبار ہو رہا ہے، تجارت ہو رہی ہے، خرید و فروخت ہو رہی ہے، دکاندار اپنا سودا بیچدے نے پے، گاہک خریدتے نے پے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے کہ دکانداروں، کاروبار کرنے والے ہو، تانوں نہیں پتہ مسجد نبوی دے وچ اللہ دے نبی دی وراثت تقسیم کیتی جا رہی ہے۔ ہن کس نبی دی وراثت تقسیم کیتی جا رہی ہے؟ جس نبی نو اللہ پاک نے ارشاد فرمایا ہے انا اعطیناک الکوثر، اے میرے حبیب علیہ الصلوۃ والسلام اساں تانوں خیر کثیر دے نال سرفراز فرمایا ہے، اساں تانوں ہر نعمت عطا فرمائیے
اور جو بھی نعمت عطا فرمائیے وہ مکمل طور تے عطا فرمائیے. جو کچھ بھی عطا فرمایا ہے وہ قلت دے نال نہیں عطا فرمایا بلکہ وہ کثرت دے نال عطا فرمایا ہوا. خیر کثیر دا معنی ہے یعنی ہر نعمت، ہر بھلائی، ہر اچھائی جو بھی خدا تعالیٰ دی ذات نے دنیا دیا نعمتاں پیدا کیتیاں نے، آخرت دیا نعمتاں پیدا کیتیاں نے، وہ ساریاں دیاں ساریاں نعمتاں دا مالک اللہ تعالیٰ نے اپنے محبوب نو بنا دیتا ہے. لا و رب العرش، جس کو جو ملا ان سے ملا. لا و رب العرش، جس کو جو ملا ان سے ملا. بٹتی ہے کونین میں نعمت رسول اللہ کی. عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی. دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے سب کچھ عطا فرما دیتا. قرآن پاک دے 6ویں سپارے وچ اللہ پاک نے ارشاد فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. حجۃ الوداع دے موقع تے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام اج تہاڈا دین میں تہاڈے واسطے مکمل فرما دیتا ہے اور اپنی نعمت تہاڈے اوتے مکمل کر دیتی ہے. جنیاں بھی نعمتاں خدا تعالیٰ نے بنائیاں نے وہ ساریاں دے ساریاں نعمتاں اپنے محبوب علیہ السلام نو عطا فرمائیاں نے. کوئی نعمت اللہ تعالیٰ نے باقی نہیں رکھی. اور وہ کنی نعمت دیتی ہے وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي. مکمل طور تے نعمت اللہ پاک نے عطا فرما دیتی ہے. جے علم عطا فرمایا مکمل، جے حلم عطا فرمایا مکمل، حکومت عطا فرمائی پوری کائنات دے وچ جنی ہے ساری دی ساری مکمل. اور حضور علیہ الصلوۃ والسلام نو اللہ پاک دی ذات بابرکات نے ہر نعمت عطا فرمائی اور جو بھی عطا فرمائی وہ قلت نال نہیں بلکہ بے بہا نعمت عطا فرمائی. کہ نبی پاک نے صلوات والسلام دی بارگاہ وچ تے کسی شے دی کمی ہے ہی نہیں. بظاہر حضور علیہ الصلوۃ والسلام دے ہاتھ خالی نے، لیکن نبی پاک علیہ السلام نے فرمایا کہ اللہ پاک نے سرخ و سفید خزانیاں دیاں کنجیاں مینوں عطا فرما دیتیاں نے. سرخ و سفید خزانیاں تو مراد سونا تے چاندی، سفید خزانے چاندی، سرخ خزانے سونا. اور حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میں اگر چاہواں تے اب مکے دے جننے بھی پہاڑ نے یہ سارے دے سارے سونا تے چاندی تے ہیرے تے لال جوہرات دے نال مزین و آراستہ ہو کے میرے پیچھے پیچھے ٹرنا شروع ہو جان. آج 1400 سال تو بعد ریسرچ کیتی گئی ہے. اونا پہاڑاں دے وچوں سونا بھی نکلدا ہے پیا، اونا پہاڑاں وچوں چاندی بھی نکلدی ہے پئی، اونا پہاڑاں وچوں ہیرے بھی نکلدے نے پئے، اونا پہاڑاں وچوں لال بھی نکلدے نے پئے، اونا پہاڑاں وچوں بڑے بڑے قیمتی موتی بھی نکلدے نے پئے. یہ حضور علیہ الصلوۃ والسلام دا اشارہ سی نا. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی چاہت سی. آپ نے فرمایا اگر میں چاہواں تے ایسا ہو سکتا ہے. قرآن پاک دے اللہ پاک نے صاف ارشاد فرما دیتا انا اعطیناک الکوثر. اے میرے محبوب علیہ الصلوۃ والسلام اساں تانوں بلائی دے نال خیر کثیر دے نال سرفراز فرمایا ہے. تو جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ کسی شے دی کمی ہے ہی نہیں تے پھر سمجھو اللہ پاک نے کنا کچھ اپنے محبوب نو عطا فرمایا ہوئے گا. صاحب قصیدہ بردہ شریف حضرت امام بوصیری رحمۃ اللہ تعالی علیہ اپنے قصیدے وچ ایک شعر لکھ دے نے فَإِنَّ مِن جُودِكَ الدُّنْيَا وَضَرَّتَهَا. حضور دی بارگاہ چ نذرانہ محبت پیش پہ کر دینے. اور ایک قصیدہ او قصیدہ وے جڑا اللہ دی پیارے محبوب علیہ السلام دی بارگاہ وچ مقبول ہے تے منظور ہے. اور اس قصیدے دی وجہ تو نبی پاک علیہ السلام نے امام بصیری نو انعام عطا فرمایا سی.
کدوں عطا فرمایا سی؟ خواب دے وچ۔ تے کیڑا انعام عطا فرمایا سی؟ اپنے کندھیاں مبارکاں تو چادر اتار کے حضرت امام بصیری دے جسم دے اوتے وچھا دیتی سی۔ اے میرے پیارے غلام، تو میری نعت لکھی ہے، تو میری شان وچ قصیدہ لکھیا ہے، ایک تے میں اپنے ہتھاں دے نال تینوں دم کر کے تیرے جسم تے ہاتھ پھیر کے تینوں تندرست کر دینا، تیرا فالج دور ہو جائے گا، اور دوسرے نمبر تے میں اپنی چادر تینوں انعام دے طور تے عطا فرمانا۔ اللہ اکبر، سارے بولو یا رسول اللہ، یا رسول اللہ، یا علی، زندہ باد، زندہ باد۔ ایک قصیدے شریف دی بڑی شان تے بڑی برکت ہے، اور حضور دی بارگاہ چ مقبول ہے تے منظور ہے، اور مقبول تے منظور ہے تے تاں ہی حضرت امام بصری نو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خواب دے وچ اپنا دیدار بھی کرایا سی، تے نالے آپ دے جسم مبارک دے اوتے ہاتھ پھیر کے فالج دور کر کے کرم بھی فرمایا سی، تے نالے انعام دے طور تے اپنی چادر بھی عطا فرمائی سی۔ اس واسطے اس قصیدے شریف نو پڑھنا چاہیے اور زیادہ تو زیادہ پڑھنا چاہیے۔ ادا پہلا شعر ہی حضور علیہ الصلوۃ والسلام اتے درود و سلام پڑھن دے نال شروع ہوندا ہے۔ تے قصیدے شریف دا ایک شعر لکھدے نے امام بصری حضور دی بارگاہ چ عرض کردے نے، فَإِنَّ مِن جُودِكَ الدُّنْيَا وَضَرَّتَهَا، فَإِنَّ مِن جُودِكَ الدُّنْيَا وَضَرَّتَهَا وَمِنْ عُلُومِكَ عِلْمَ اللَّوْحِ وَالْقَلَمِ، مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم۔ ترجمہ، شعر دا ترجمہ اردو دے اندر، یا رسول اللہ، یہ جو دنیا ہے نا، دنیا آپ کی سخاوتوں میں سے ایک سخاوت ہے، اور یہ جو لوح محفوظ کا علم ہے یہ آپ کے علموں میں سے ایک علم ہے۔ فَإِنَّ مِن جُودِكَ الدُّنْيَا وَضَرَّتَهَا، یا رسول اللہ، اے جڑی دنیا نا، اے دنیا اے تہاڈیاں سخاوتاں دے وچوں ایک سخاوت ہے، تے جڑا لوح محفوظ دا علم ہے نا، یا رسول اللہ، اے تہاڈیاں علماں دے وچوں ایک علم ہے۔ اگو تسی اندازہ کرو اللہ پاک نے اپنے محبوب نو کنا کچھ عطا فرمایا ہوگے گا۔ اے دنیا کنی ہے؟ تحت الثری تو لے کے آسمان تک، مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، یہ کنا پانی ہے؟ 7 سمندر، اور 7 سمندراں دے اتے ایک زمین ہے، اور او زمین دیاں 7 تہواں نے، اور اے زمین دے اتے بے شمار درخت، اے زمین دے اتے بے شمار پہاڑ، اونا پہاڑاں وچ پتہ نہیں کنا سونا تے کنی چاندی تے کنے ہیرے تے کنے لال تے کنے جوہر تے کنے قیمتی موتی، اور اس زمین دے اتے بے شمار جانور، اے زمین دے اتے بے شمار محل، اے زمین دے اتے تقریباً 250 دے قریب ممالک، اے زمین دے اتے اور اللہ تعالیٰ دیاں بڑیاں بڑیاں نعمتاں تے بڑیاں خدا تعالیٰ دیاں مخلوقاں نے، اور کسے شے دی کمی نہیں۔ اللہ پاک نے جنیاں نعمتاں عطا فرمائیاں نے نا، اے دنیا دے وچ او نعمتاں دے بارے خدا نے فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ جس طرح تسی اپنی داڑھی دے وال نہیں گن سکدے، جس طرح تسی اپنے سر دے وال نہیں گن سکدے، ایسے طرح خدا نے جنیاں تانوں دنیا دے وچ نعمتاں عطا فرمائیاں نے نا، او تسی نعمتاں دی گنتی بھی نہیں کر سکدے۔ اے ساریاں نعمتاں
یہ ساریاں زمیناں، سارے آسمان، سارے سمندر، سارے درخت، سارے پتھر، سارے ہیرے، سارے لال، سارے جوہرات، سارے موتی، ساریاں سبزیاں، سارے فروٹ، جو کچھ بھی ہے وہ دنیا دے وچ، امام بصری عرض کردے نے یا رسول اللہ تہاڈیاں سخاوتاں دے وچوں ایک سخاوت ہے۔ نہیں گل دی سمجھ آئی؟ تہاڈیاں سخاوتاں وچوں یا رسول اللہ ایک سخاوت ہے۔ تو جدوں حضور دی ایک سخاوت دا اے مقام ہے تے نبی پاک علیہ السلام دیاں باقی سخاوتاں دا کی مقام ہوئے گا؟ تے سخاوت تھوڑی ہوندی ہے، باقی مال زیادہ ہوندا ہے۔ 100 روپے وچوں 2.5 روپے زکات دیتی جاندی ہے نا، 1000 روپے وچوں 5 روپے زکات دیتی جاندی ہے، تے اے 2.5% خیرات زکات دا اینا مقام ہوئے، اینی وسعت ہوئے تے اینی برکت ہوئے، تے پھر باقی جڑا 39% مال، 39% ملکیت نبی پاک علیہ السلام دی باقی ہے، پھر او دی وسعت دا کی مقام ہوئے گا؟ اللہ پاک دی ذات بابرکات نے اپنے محبوب نو عطا ہی بڑا کچھ کیتا ہے۔ اور وَمِنْ عُلُومِكَ عِلْمَ اللَّوْحِ وَالْقَلَمِ، یہ جڑا لوح محفوظ دا علم ہے نا، لوح محفوظ دا علم اے قرآن پاک، یہ لوح محفوظ دا علم ہے، الحمد تو لے کے والناس تک، پہلے سپارے تو لے کے 3 سپارے تک، بسم اللہ دی بات تو لے کے والناس دی سین تک، یہ لوح محفوظ دا علم ہے۔ امام بصیری عرض کردے نے یا رسول اللہ لوح محفوظ دا علم تواڈے علماں دے وچوں ایک علم ہے، تے جدوں ایک علم دا اینا مقام ہے تے باقی علماں دا پھر کتنا مقام ہوئے گا؟ باقی علماں دی پھر کنی وسعت ہوئے گی؟ اور اے علم ہوئے جدا شمار نزول دے وچے، ایک علم ہوئے جدا شمار نزول دے وچے، ایک علم ہوئے جدا شمار عروج دے وچے۔ اللہ پاک دی ذات بابرکات نے زمین دے اوتے نبی پاک علیہ السلام نو قرآن پاک عطا فرمایا، لوح محفوظ دا علم عطا فرمایا، تے پھر اس علم دا کنا مقام تے کنی وسعت ہوئے گی جڑا علم اللہ پاک نے لا مکان تے بلا کے عطا فرمایا سی، جڑا علم اللہ پاک نے لا مکان دے بلا کے تے اپنا دیدار کرا کے عطا فرمایا سی، اس علم دی کنی وسعت ہوئے گی۔ فَإِنَّ مِن جُودِكَ الدُّنْيَا وَضَرَّتَهَا وَمِنْ عُلُومِكَ عِلْمَ اللَّوْحِ وَالْقَلَمِ، سب پڑھو مولا یا سلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ ہن جس بندے نو اپنے باپ دا وارث بنن دا شرف حاصل ہوگا، میرے باپ دے کول اینی پراپرٹی سی، میرے باپ دے کول اینا مال سی، میرے باپ دے کول آ کچھ سی، اینیاں کوٹھیاں، اینیاں کاراں، اینیاں بلڈگاں، اینیاں عمارتاں، اینیاں مارکیٹاں، اینیاں دکاناں، اینے مکان تے اینے کلے زمین سی، اینے ایکڑ زمین سی میرے باپ دی، تے او فوت ہو جاوے تے پتر او دا وارث بن جاندا ہے، تے کنی خوش نصیبی سمجھدا ہے۔ اگوں تسی دین دا علم حاصل کرنے والے تے دین وال توجہ کرنے والیاں دی قسمت دا اندازہ کرو، اللہ پاک نے انہوں نے کنی خوش قسمتی عطا فرمائی ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی حدیث پاک یاد کرو جنہیں میں بیان کرنے لگا سا، آپ نے فرمایا او دنیا دارو، او دکانوں میں بیٹھن والے ہو اور مارکیٹوں میں بیٹھ کے اپنا مال فروخت کرنے والے ہو تے خریدن والے ہو، تو انہوں نہیں پتا مسجد نبوی دے وچ نبیاں دے نبی تے رسولاں دے رسول تے پیغمبراں دے پیغمبر حضرت محمد مصطفیٰ، سارے پڑھو صلی اللہ، اور ڈرن دی شرمان دی چکن دی ضرورت نہیں، مل کے پڑھو صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا تو انہوں نہیں پتا حضور نبی پاک علیہ السلام دی وراثت تقسیم کیتی جا رہی ہے۔ تو نبی پاک علیہ السلام نے حدیث پاک میں ارشاد فرمایا کہ ساڈی نبیاں دی وراثت دنیا دا مال نہیں، دنیا دی وراثت ساڈا مال دنیا دا مال وراثت نہیں، دنیا دی دولت، دنیا دا مال، دنیا دے ہیرے لال جوہرات، دنیا دا جنہ بھی سامان ہے یہ ساڈی وراثت نہیں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا
میری وراثت دین دا علم ہے، میری وراثت قرآن دا علم، میری وراثت شریعت دا علم، میری وراثت حقیقت دا علم، میری وراثت طریقت دا علم، میری وراثت معرفت دا علم، میری وراثت دین دا اسلام دا قرآن دا علم ہے۔ تے ہن کیڑا بندہ اللہ تعالیٰ دے نبی دا وارث بننا چاہندا ہے؟ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے دنیا والیو تانوں نہیں پتا اللہ دے نبی دی وراثت مسجد نبوی دے اندر تقسیم کیتی جا رہی ہے۔ او جدو دکانداراں نے سنیا اپنیاں دکاناں بند کیتیاں، مارکیٹاں بند کیتیاں، کاروبار موقوف کیتا تے مسجد نبوی دے اندر آ گئے۔ مسجد نبوی دے اندر آ کے ویکھیا کی کوئی پیسہ تقسیم نہیں کیتا جا رہا، کوئی مال تقسیم کیتا نہیں جا رہا۔ تے نبی کریم علیہ السلام دے صحابی نو جا کے دنیا والے پوچھ دینے پے ابو ہریرہ تو تے کہنا سے اللہ تعالیٰ دے نبی دی وراثت مسجد نبوی دے اندر تقسیم کیتی جا رہی ہے، اوتھے کوئی پیسہ تقسیم نہیں کیتا جا رہا، کوئی مال تقسیم نہیں کیتا جا رہا، کوئی درہم و دینار تقسیم نہیں کیتے جا رہے۔ آپ نے فرمایا پھر ہو کی ریاضی؟ حضرت ابو ہریرہ نے جدو پوچھا ہو کی ریاضی، او دنیا والے دکاندار کہندے نے اسی اپنیاں اکھاں نال ویکھ آئے مسجد نبوی دے اندر صحابہ اکرام دا مجمع لگا ہویا سی، صحابہ اکرام دی محفل لگی ہوئی سی، ایک بندہ کھڑا ہوندا ہے اللہ دا قرآن پڑھدا ہے تے اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ اے عرض کردا ہے یا رب العالمین ساریاں تعریفاں تیری ذات دے واسطے نے، درود نبی پاک علیہ السلام دی ذات بابرکات دے ہوتے، انہیں گو نماز دا مسئلہ بیان کرنا شروع کر دیتا، کسی نے زکاة دا مسئلہ بیان کرنا شروع کر دیتا، او بندہ تے کوئی روزے دا مسئلہ بیان پیا کردا ہے، او بندہ تے کوئی اگے حج دا مسئلہ بیان پیا کردا ہے، کوئی پاکی پلیدی، کوئی دین اسلام، کوئی نماز روزہ، کوئی وراثت دا بیان پیا کردا ہے، کوئی تلاوت دا بیان پیا کردا ہے، کوئی عبادت دا بیان پیا کردا ہے، کوئی دین دا کوئی مسئلہ بیان پیا کردا ہے، کوئی دین دا کوئی مسئلہ بیان پیا کردا ہے۔ جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا او دنیا والیو تانوں نے پتا اللہ دے نبیاں دی وراثت دنیا دا مال نہیں ہوندا، اللہ دے نبیاں دی وراثت دین دا علم ہوندا ہے۔ اللہ دے نبیاں دی وراثت شریعت دا علم ہوندا ہے، اللہ دے نبیاں دی وراثت قرآن دا علم ہوندا ہے، اللہ دے کلام دا علم ہوندا ہے۔ تے جاؤ جا کے حاصل کرو، او تقسیم کیتا جا رہا، او ونڈیا جا رہا جے دین دا علم۔ اے دنیا دے وچ رہ کے جڑا بندہ دین دے وال توجہ کردا ہے، دین تو بے نیاز نہیں ہوندا اور دین تو دور نہیں ہوندا۔ رب العالمین نے انہاں دے بارے ارشاد فرمایا رجال لا تلہم تجارت ولا بیع عن ذکر اللہ۔ اے جڑے خدا تعالیٰ دی ذات کو ڈرن والے خدا دے مرد بندے نے، انہاں دی تجارت، انہاں دی خرید و فروخت، انہاں دا دنیا دا کاروبار انہاں نو دین تو بے نیاز نہیں ہون دیندا بلکہ دین دے قریب رہن دے نے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کڈے وڈے تاجر سن، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ کڈے وڈے تاجر سن۔ صحابی نے 4 روایتاں کیتیاں، کسی صحابی نے 8 روایتاں کیتیاں، کسی نے 20 روایتاں کیتیاں، کسی نے 100 روایتاں کیتیاں، کسی نے 50 روایتاں کیتیاں۔ انہاں سارے صحابہ اکرام دے وچوں جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ صبح شام دن رات ہر ویلے نبی پاک علیہ السلام دے قدماں وچ حاضر رہندے نے۔ تائیں تے حضور علیہ السلام دی بارگاہ چ عرض کیتی یا رسول اللہ میں ہر ویلے تہاڈی بارگاہ چ حاضر رہنا وا، لیکن میں بڑے بڑے مسئلے تہاڈے کول سننا وا تے بھول جانا وا، تے کوئی کرم فرماؤ میرے اوتے، رحمت کرو میرے ہوتے، تسی رحمت للعالمین ہو، میرے ہوتے مہربانی فرماؤ۔ قرآن پاک وچ اللہ پاک نے فرمایا یا ایھا
الذین آمنوا لا تقولوا رائنا وقولوا انظرنا واسمعوا وللکافرین عذاب علیم۔ یار انج نہیں، سبحان اللہ انج کہوں جی میں کہن دا حق ہوندا وے۔ یہ کی ہویا بھائی مسیتے گئے ہیں بس بہ بو کے آ گئے ہیں، وہ اللہ دے بندے ہو، کچھ آئے ہو، کچھ سنن دا ثواب حاصل کرن دے نال کو پڑھن دا بھی ثواب حاصل کرو نا۔ تے جدوں اللہ تعالیٰ دا قرآن سنایا جاوے تے پھر تے دھکے نال منہ دے وچوں سبحان اللہ نکل آوندا وے نا، کیونکہ قرآن نورانی شیشہ تے رب دا راہ وکھاوے تے جو کوئی پڑھ سنے عمل کماوے او سدھائی جنت جاوے۔ تے شداں مداں زیراں زبراں تے وچ قرآن دے آیاں تے عامہ لوکاں خبر نہ کوئی تے خاصاں رمضان پایاں۔ بابا زبران دو یا زندہ بڑی شان والے محمد ہمارے۔ تو انہوں یاد ہوئے گا شاید، نہیں یاد تو یاد کر لو، انہیں یہ بابا جی تو پہلا ایک بابا جی سن، اے جتھے صوفی غلام نبی صاحب بیٹھے نا ایتھے آ کے بہندے ہوندے سن تے آؤندے کتوں سن، او مصطفی چونک دے کولوں بابا جی طالب حسین اکھاں تو معذور سن، اکھاں وچ سویرا نہیں سی، اکھاں وچ چانن نہیں سی، پر تانوں سانوں کی پتا ہوئے انہاں دے دل وچ محمد مصطفیٰ دا سویرا سی۔ اج بھی میریاں تقریراں بیان جڑے نے او نیٹ دے تے محفوظ نے تے انہاں دی کوئی وکھری آواز ہوندی ہے سبحان اللہ دی۔ اس تو بعد اللہ پاک جنت نصیب کرے انہوں نے بھی تے اگوں جنہوں نے منا لین لگے شیخ لیاقت علی صاحب، وہ بھی جدو سبحان اللہ کہندے سن تے سارا مجمع کہندا سی سبحان اللہ۔ تے ایک بابا جی محمد حسین صاحب مرحوم اللہ پاک جنت نصیب کرے ایتھے ایس جگہ دے نا کرسی تے بیٹھ کے خطبہ جمعہ سنتے ہوندے سن تے جمعے دی نماز پڑھتے سن۔ آپ ہی وہ بڑے ضعیف سن تے بڑے وڈیرے سن، لیکن نعرہ انہاں دا جوانہ والا ہوندا سی، انہاں دا نعرہ جوانہ والا ہوندا سی۔ ذرا اس طرح تسی جواب دو نا، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق۔ تے ڈریا نہ کریا کرو، شرمایا نہ کریا کرو، چکیا نہ کریا کرو خدا تعالیٰ دے گھر وچ آ کے، پیڑیاں گلاں تو پیڑے کماں تو شرمانا چاہیے۔ اللہ تعالیٰ دا نام لین تو تے اپنے پیارے حبیب علیہ السلام دا نام لین تو سانو شرمانا نہیں چاہیے۔ اے میرے سامنے اللہ دا قرآن پیا ہویا وے، اے مل جل کے جڑا نا اللہ تعالیٰ دی تسبیح بیان کرنا یہ خدا دا حکم ہے۔ قرآن پاک وچ اللہ پاک نے ارشاد فرمایا ہے، اوے پہاڑو، او پتھرو، او درختو، او پرندیو، جس وقت میرے نبی حضرت داؤد علیہ السلام میرا ذکر کرن انہاں دے نال مل کے تسی بھی میرا ذکر کریا کرو۔ یعنی میرے نبی حضرت داؤد علیہ السلام آکھن سبحان اللہ تے انہاں نال مل کے تسی بھی کیا کرو سبحان اللہ۔ میرے نبی داؤد علیہ السلام آکھن نا الحمدللہ تے تسی بھی آکھیا کرو الحمدللہ۔ میرے نبی حضرت داؤد علیہ السلام آکھن نا اللہ اکبر تے انہاں نال مل کے تسی بھی کیا کرو اللہ اکبر۔
اس واسطے ذرا چست ہو کے جا کے ذوق نال شوق نال پیار نال محبت نال راحت نال لطافت نال بیٹھیا کرو، مجبور ہو کے نہیں، مسرور ہو کے آکھیا کرو سبحان اللہ۔ تو میں عرض پیا کرنا وا، قرآن پاک ایک ایسی کتاب ہے جنوں پڑھن دے نال تے سکھن نال سمجھن نال عمل کرن دے نال بندہ جنت دا رستہ اختیار کر لیندا۔ تو قرآن پاک اللہ تعالیٰ نے فرمایا جڑی میں آیت مبارکہ پڑھی ہے، ایمان والیو رائنا نہ کہو میرے پیارے رسول علیہ السلام نو، رائنا، حالانکہ رائنا کوئی ایڈا برا لفظ نہیں ہے۔ رائنا دا معنی ساڈے اوتے رعایت کرو، ساڈے واسطے گنجائش پیدا کرو، ساڈے واسطے آسانی پیدا کرو۔ تسی دکاندار دے کول سودا لین واسطے جاندے ہو، اے فروٹ کی بھاو ہے، کیلا کی بھاو ہے، سیب کی بھاو ہے، فلانا فروٹ کی بھاو ہے، تو ویسے تو انہوں نے اگے ہی اگ لگی ہوئی ہے مہنگائی دی، وہ بندہ پھڑدا نا، پھڑدا ساری نال ہی تربک کے تھلے رکھ چھڑدا، تو دکاندار پوچھدا کی ہویا ہے، وہ گاہ کہندا تینوں نہیں پتا اس تیرے سودے وچ مہنگائی دی اینی کرنٹ پئی ہوئی ہے کہ پھڑیا نہیں جاندا پیا، اینا کو کم اچے اتنا پہنچ گیا ہے مہنگائی والا۔ پوچھتا کی پا ہے جی اے پا ہے، تو پھر وہ کہندا یار تھوڑی جی رعایت کرنا، یعنی آسانی پیدا کر، ریٹ تیرا بہت ہے تھوڑا کرنا، رعایت کر۔ ایسے طرح نبی پاک علیہ السلام جدوں واز فرماندے سن تے کچھ صحابہ اکرام دی سمجھ وچ گلاں آ جاندیاں سن تے کچھ صحابہ دیاں سمجھاں وچ عقلاں وچ گلاں نہیں سن آندیاں، تے جنہاں نوں نبی پاک علیہ السلام دیاں گلاں باتاں دی سمجھ نہیں سی آندی الفاظاں دے چناؤ دی وجہ تو، تے وہ صحابی حضور دی بارگاہ چ عرض کردے سن یا رسول اللہ سانوں سمجھ نہیں آئی، دوبارہ مسئلہ بیان فرما دو۔ کئی مرتبہ ایسا ہوتا سی حدیث پاک وچ آندا ہے نبی پاک علیہ السلام ایک مسئلہ ترے مرتبہ دہراندے سن۔ یہ بھی کئی لوگوں نے لو جی ایک مسئلہ اینی واری کر دیتا ہوئے، اینا مسئلہ ایک واری کرنا چاہیے سی، اینی واری کر ہم قرآن پاک میں چلو ساریاں سورتوں کو چھڑ دو، ایک سورت بڑی مشہور ہے سورت رحمان۔ سورت رحمان دے وچ ایک آیت ہے وہ میرے خیال دے مطابق تقریباً 31 مرتبہ لکھی گئی ہے، 31 مرتبہ یا 36 مرتبہ یا 31 مرتبہ تقریباً میں کنفرم نہیں کہہ رہا۔ وہ کیڑی آیت ہے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ یہ خدا تعالیٰ نے پوچھو یا اللہ ایکو باری کافی نہیں سی، یہ بار بار کیوں آیت لکھی ہوئی ہے؟ یہ بڑیاں حکمتاں ہوندیاں نے۔ صحابہ اکرام نو جس گل دی سمجھ نہیں سی آندی حضور دوبارہ ارشاد فرماؤ، کہ نبی پاک علیہ السلام اپنی بیان دے وچ اپنے خطاب وچ ایک مسئلہ 3 مرتبہ متعدد بار بیان فرماندے ہوندے سن، تے صحابہ کرام نو سمجھ نہیں سی آندی، عرض کردے سن یا رسول اللہ ذرا رعایت کرو۔ اور اس لفظ نو وگاڑ کے نا جڑے کافر لوگ سن، یہودی غیر مسلم، اس لفظ نو وگاڑ کے پتہ کی کہندے ہوندے سن رائینا، یہ دا معنی بن جاندا ساڈا چرواہا، رائینا دی بجائے رائینا این نو کھچ کے پڑھ دے سن تے معنی بدل جاندا سی، یعنی کسے دا پٹھا نہ لے کے بلانا یہ اللہ تعالیٰ دی ذات نو پسند نہیں ہے، سدھا نہ لو کسے دا۔ تے صحابہ اکرام عرض کردے سن یا رسول اللہ ساڈے تے رعایت کرو، تے نبی پاک علیہ السلام دے بارے خدا نے جدو دیکھیا کہ میرے محبوب نو میرے محبوب دے صحابہ عرض کردے نے رائینا ساڈے اوتے رعایت کرو، تے اس لفظ نو غیر مسلم گستاخ تے بے ادب وگاڑ کے رائینا کہندے نے، تے اللہ تعالیٰ نے فرمایا صحابہ اے میرے بندیو، میرے مسلمان بندیو، میرے محبوب دے غلاموں، یا ایھا الذین آمنوا لا تقولوا رائنا، میرے محبوب نو رائنا کہنے ہی چھڑ دو، کیونکہ جس لفظ دی آڑ دے وچ کوئی گستاخ میرے محبوب دی گستاخی کرے میرے کو گوارا نہیں، یا پروردگار عالم پھر کہنا کیے، تو خدا نے فرمایا قولوا انظرنا، اے میرے بندیو میرے محبوب نو اے عرض کرو وقولوا انظرنا، یا رسول اللہ ساڈے اوتے نظر کرم فرماؤ، ساڈے اوتے نظر بولو سارے بولو ساڈے اوتے نظر کرم فرماؤ۔ میں دے اپنے انداز اگر ترجمہ کرا تو یہی بنے گا صحابہ اکرام حضور دی بارگاہ چ عرض کردے سن کرم کی نظر ہم پر خدا را یا رسول اللہ، سارے بولو حضور دی بارگاہ چ عرض کرو، ہو سکتا ہے کسی دی
منہ گل نکلی پوری ہو جاوے کرم کی ایک نظر ہم پر خدا را یار میں تمہارا میں تمہارا تمہارا یا رسول اللہ میں تمہارا میں تمہارا تمہارا یا رسول اللہ میں تواڈے کولوں بڑیاں گلاں سننا وا کون کہندے نے ابو ہریرہ صبح شام دن رات پر بھول جانا وا حضور کو میرے تے کرم فرماو مینوں کو دم کرو میرا حافظہ کمزور ہے قوی ہو جاوے طاقتور ہو جاوے تے نبی پاک علیہ السلام نے کوئی نہیں فرمایا جا کے بادام کھا اے نہیں فرمایا فلانی شے کھا نبی پاک علیہ السلام نے فرمایا بھول جانا ہے ہاں یا رسول اللہ بھول جانا وا فرمایا پھر چادر وشا کی کر بولو چادر وشا کیونکہ نبی پاک علیہ السلام دا جو دریائے رحمت موج وچ آندا ہے نا پھر حضور فرماندے نے سل ربیہ ما شئتا اے ربیہ منگ جو کچھ منگنا ہے منگن والے تو کی پتہ کی منگ لوے جدو یہ فرماتا ہے نا جو ما شئتا جو تو چاہے منگ لے اس گل دی دلیل ہے کہ اللہ پاک دی ذات بابرکات نے اپنے محبوب نو سب کچھ عطا فرمایا انا آتوینا کل کوثر اے میرے محبوب اساں تانوں سب کچھ عطا فرما چھڑیا ہوئے منگ لے جو کہ منگنا ہی تے ابو ہریرہ نو نبی پاک علیہ السلام نے فرمایا چادر وشا تو نبی پاک علیہ السلام نے جدو حکم دیتا تے ابو ہریرہ نے چادر وشائی تے چادر وشان تو بعد آ ویکھو میرے وال حدیث پاک وچ آندا ہے حضور علیہ السلام نے ایک دو تے ترے بک پائے تو تسی اکو واری کہہ دو سبحان اللہ ترے بک پائے تے بظاہر ہاتھاں وچ کچھ بھی نہیں ہاتھ خالی نے لیکن اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ علیہ کے فرماندے ہیں آپ فرماندے نے مالک کونین ہیں گو پاس کچھ رکھتے نہیں مالک کونین ہیں کونین دعا جانا دے مالک نے مالک کونین ہیں گو پاس کچھ رکھتے نہیں پاس کچھ رکھتے نہیں آپ کسی کو منگتے بھی نہیں سن تے جو کو حضور دی بارگاہ چ پیش کردا سی تے آپ منع بھی نہیں سن فرماندے تے جے نبی پاک علیہ السلام قبول فرماندے سن تے انہوں جمع بھی نہیں سن فرماندے لا تما لا منع لا جمع یہ حضور دا طریقہ سی لا تما آپ لالچ نہیں سن کردے آپ تما نہیں سن کردے تے جے کو دے دیندا سی تے لا منع انہوں منع بھی نہیں سن کردے تے جے حضور علیہ السلام کو آ جاندہ سی کوئی تے لا جمع پھر حضور علیہ السلام انہوں جمع بھی نہیں سر رکھ دے تقسیم فرما دیں دے سر مالک کونین ہیں گو پاس کچھ رکھتے نہیں مالک کونین ہیں گو پاس کچھ رکھتے نہیں دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں ترے بکاں جو پائیاں نا غائبانہ طور تے انہوں کہندے نے غیبی تصرف ضمن سے گل یاد آ گئی ہے نبی پاک علیہ السلام نے صحابہ دی ڈیوٹی لاتی فلانے صحابی تو روم وال جانا ہے فلانے صحابی تو فارس وال جانا ہے فلانے صحابی تو مصر وال جانا ہے فلانے صحابی تو فلانے ملک وال جانا ہے جا کے انہوں نے دعوت اسلام دینی ہے یا رسول اللہ انہوں دیاں بولیاں الگ نے ساڑھی بولی عربی ہے انہوں دی بولیاں پتہ نہیں کسی دی فارسی بولی ہے کسی دی رومی بولی ہے کسی دی کوئی بولی ہے کسی دی کوئی بولی ہے تے سانو انہوں دی سمجھ نہیں آئے گی انہوں نے ساڑھی سمجھ نہیں آئے گی تے مذاکرات کس طرح کامیاب ہون گے اسی انہوں نے دعوت اسلام کیویں فرمایا جاؤ جا کے سو جب وہ صبح ہوئے گی پھر ویکھی جائے گی صحابہ کرام سوتے تو نبی پاک علیہ السلام نے غیبی طور تے کچھ ایسا تصرف فرمایا صبح فجر دی نماز پڑھنے واسطے صحابی آئے فرمایا صحابہ جاؤ عرض کی تھی یا رسول اللہ
جن نے جس ملک وال جانا ہے انہوں اسے ملک دی بولی یاد ہو گئی ہے. یہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا غیبی تصرف ہے. حضرت علی مرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں ملک یمن دی طرف قاضی بنا کے بھیجا گیا تو مینوں فیصلے کرنے آندے نہیں سن. عرض کی یا رسول اللہ میں کس طرح فیصلے کراں گا, میں تے فیصلے دا علم ہی نہیں پڑھیا. نبی پاک علیہ السلام نے فرمایا آؤ میرے سینے دے نال لگ جاؤ. حضور علیہ الصلوۃ والسلام دے سینے دے نال جناب علی المرتضیٰ دا سینہ لگا. علمی خزانے جدو علی المرتضیٰ دے سینے میں آئے, عرض کیتی اس تو بعد کوئی بھی ایسا فیصلہ نہیں جڑا میں نہ کیتا ہوئے, بلکہ اوکھے تو اوکھا فیصلہ بھی آیا تو میں کر کے بخا دیتا. تو غیبی طور تے جدوں بک پائے تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے چند دنوں تو بعد پوچھیا ابو ہریرہ سناؤ کوئی گل یاد ہے کہ بھول گئے ہو. حضور علیہ السلام نے پتا تو ایسی لیکن پوچھیا تاکہ دوسرے لوگوں کو پتا چل جائے. عرض کیتی یا رسول اللہ وہ چادر جڑی تسی فرمایا سی نا اٹھا کے سینے دے نال لا لے, وہ جدوں دی چادر میں اپنے سینے دے نال لائیے نا اس تو پہلے کدی مسئلہ یاد نہیں سی رہندا, اس تو بعد کدی اس تو پہلے کدی مسئلہ یاد نہیں سی رہندا. جدوں دی چادر لائیے نا سینے دے نال اس تو بعد کدی کوئی مینوں مسئلہ بھولیا ہی نہیں. اور اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا زندہ معجزہ اج بھی اگر کسے ویکھنا ہوے 1400 سال تو بعد اج بھی اگر کسے ویکھنا ہوے تے میری لائبریری دے اندر تشریف لے آؤ. میں تمہیں بخاری شریف وکھاواں گا, مسلم شریف وکھاواں گا, ترمذی شریف وکھاواں گا, نسائی شریف وکھاواں گا, مشکات شریف وکھاواں گا, حدیثاں دیاں کئی کتاباں وکھاواں گا. انہاں کتاباں وچ جناب ابو بکر صدیق تو لے کے حضرت ابو طفیل آخری صحابی سارے صحابہ تو سب تو زیادہ روایتاں اگر حدیثاں دیاں کتاباں وچ موجود نے تو وہ حضرت ابو ہریرہ دیاں روایتاں موجود ہیں. تقریباً 5369 روایتاں نے حضرت ابو ہریرہ دیاں, اور انیاں روایتاں کسے صحابی دیاں بھی نہیں جنیاں روایتاں حضرت ابو ہریرہ دیاں نے. یہ سارا فیضان کی دعوے بارگاہ مصطفیٰ دا. تو یارو ساڈے دین دے وچ کسے شے دی کمی نہیں ہے, ساڈے قرآن وچ کسے شے دی کمی نہیں, ساڈے نبی وچ کسے شے دی کمی نہیں ہے. تے اسی اس نبی دے غلام ہوئیے تے اس نبی دا کلمہ پڑھنے والے ہوئیے جدے وچ کسے چیز دی خامی تے کمی ہے ہی نہیں, تے غلامہ وچ کمیاں کیوں ہو گئیاں نے ہیں. اسی تو اس آقا دا کلمہ پڑھیا نے جدے بارے حضرت حسان ابن ثابت نے حضور دی بارگاہ چرز کیتا خلقت مبرأ من کل عیب. یا رسول اللہ, اللہ پاک نے تانوں ہر خامی تو پاک پیدا فرمایا, ہر کمی تو پاک پیدا فرمایا. چلو جڑیاں خامیاں ساڈے وچ قدرتی نے او دے وچ نہ تہاڈا تے نہ میرا وس ہے, وہ تے قدرتی طور تے خامیاں نے نا. اسی ذاتی خامیاں کیوں اپنے چ پیدا کر لیاں, اسی خود بخود اپنے چ خامیاں پیدا کر لیاں. 5 وقت دی نماز اسی نہیں پڑھتے, دعویٰ کیے غلامی رسول میں موت بھی قبول ہے. دعویٰ ساڈا کیے بولو, غلامی رسول میں نعرہ مار دیا نا اسی, نعرہ ساڈا ایڈا بڑا دعویٰ ہے غلامی رسول میں موت بھی قبول ہے. تے اس دعوے دی دلیل انی کمزور کہ 5 وقت دی نماز پڑھن دی بھی توفیق نہیں. دعویٰ کیے غلامی رسول میں موت بھی قبول ہے, تے دل ایڈی کمزور کہ اس روزے سردیاں میں آ جان پھر بھی کہیں نہیں رکھ دے, گرمیاں آ جان پھر بھی کہیں نہیں رکھ دے. غلامی رسول میں موت بھی قبول ہے, دعویٰ ایڈا وڈا ایڈا طاقتور دعویٰ, تے دلیل انی کمزور کہ ساڈے چیر ویکھو تے انگریزاں منگر, ساڈے وال ویکھو تے انگریزاں منگر, ساڈے منہ ویکھو تے انگریزاں منگر, ساڈے لباس ویکھو تے انگریزاں منگر. دعویٰ اسی کسے دی محبت دا کرنے ہاں تے نقشے قدم تے کسے ہور تے چلنے ہاں. مثال طور تے 2 پارٹیاں ہو نا, پیپل پارٹی تے مسلم لیگ. کسی بندے نے اپنے دکان دے ہوتے اپنے دفتر دے ہوتے جھنڈا مسلم لیگ دا لایا ہوئے تے اندر تھلے کام پیپل پارٹی کردا ہوئے تے بندے کہندے نے یار تو بڑا عجیب آدمی ہے. کسی نے اتنے پیپل پارٹی دا جھنڈا مسلم لیگ دا جھنڈا لایا ہوئے تے تھلے پیپل پارٹی دا کام کردا ہوئے تے ویکھن والے آکھن یار اتنے کچھ ہور نظر آوندا تے وچ کچھ ہور. کی گل ہے یہ کی درنگی چھوڑ کر یک رنگ ہو جا, سراسر موم ہو یا سنگ ہو جا. سانو چاہیے ساڈا خلوت جلوت ایک ہوئے, ساڈا ظاہر باطن ایک ہوئے. اسی کلیاں کچھ ہور ہونے ہاں
ਲੋਕਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕੁਝ ਹੋਰ ਹੁੰਨੇ ਆ ਤੇ ਖੁਦਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕੁਝ ਹੋਰ ਹੁੰਨੇ ਆ। ਇਹ ਮੇਰੇ ਲਫ਼ਜ਼ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੇ, ਲੋਕਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਅਸੀਂ ਕੁਝ ਹੋਰ ਹੁੰਨੇ ਆ, ਕੱਲਿਆਂ ਕੁਝ ਹੋਰ ਹੁੰਨੇ ਆ ਤੇ ਖੁਦਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕੁਝ ਹੋਰ ਹੁੰਨੇ ਆ। ਇਹ ਤਰੇਵੀਂ ਹਾਲਤਾਂ ਵਿੱਚ ਸਾਡਾ ਮਾਮਲਾ ਇੱਕ ਜੈਸਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਹੁੰਦਾ? ਯਾਰੋ اللہ پاک دی ذات توفیق دے مسجد وچ جڑی حاضری ہے یہ زیادہ تو زیادہ یقینی بنان دی کوشش کرو تے پھر اللہ پاک ساڑی ظاہری اصلاح بھی فرماوے، ساڑی باطنی اصلاح بھی فرماوے۔ ممکن ہے کہ اسی اللہ تعالیٰ دے پیارے محبوب علیہ السلام دے سچے غلام بن جائیے۔ دونوں عالم میں تمہیں مقصود گر آرام ہے، اس کا دامن تھام لو جس کا محمد نام ہے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔